بسم اللہ الرحمن الرحیم۔ میں خطاب کے لیے دعوت دیتا ہوں حضرت مولانا محمد یاسین ڈوگر صاحب، وہ تشریف لائیں اور اپنے خیالات کا اظہار فرمائیں۔ الحمدللہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب زدنی علما رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام۔ ہر شے نے فنا ہو جانا ہے، جو بھی زمین دی ساتھی تے وے صرف اور صرف تواڈے پروردگار دی ذات نے باقی رہنا ہے، جو عظمت احسان والی ہے۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے، جیڑا داتا ساری کائنات دا داتا ہے، حاج تروا مشکل کشا، زمین و آسمان دا نظام چلانے والا ہے۔ انگنن درود و سلام امام الانبیاء محبوب کبریا، امام الحرمین سید الثقلین، میرے تے تو آڈے پیر مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ تے۔ سامعین محترم، اللہ رب العالمین دا بہت شکر ہے، جس خالق و مالک نے سانو اپنے کارندے آمن دی توفیق عطا فرمائی۔ اللہ کو دعا ہے کہ اللہ پاک ساڈا آنا قبول فرما کے اللہ ساڈے واسطے ذریعہ نجات بنا دے۔ میرے برادر، جس مقام ذیشان لو میں اس وقت تو ساڈے گوش گزار کیتا ہے، اللہ رب العالمین نے اس مقام عالی شان دے اندر
اعلان فرمایا کہ کائنات دے لوگو اے جڑا آسمان دی نیلی چھت دے نیچے اے زمین دے فرش دے اتے ہریا بریا منظر دیکھ رہے ہو، ایک وقت آن والا ہے ہر چیز تباہ و برباد ہو جائے گی، اگر باقی ذات رہنی ہے کلے عرش والے داتا دی ذات ہے جیڑی ہمیشہ ہمیش زندہ تے قائم ہے۔ میرے برادر اے دنیا عارضی دنیا ہے، اس دنیا نو چھڑ کے ٹر جانا ہے، اے زندگی 4 دن دی زندگی ہے، اے زندگی گزار کے اللہ دی عدالت دے اندر پیش ہونا ہے، حساب و کتاب ہونا ہے۔ اگر قسمتاں چنگیاں ہویاں تے اللہ دی جنت دے مہمان بن جاواں گے۔ او لوگو اللہ دا قرآن اعلان فرما رہے ہے، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونے اپنی زبان نبوتوں اعلان فرما دیو۔ اللہ فرماندے نے کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ اللہ رب العالمین نے فرمایا ہے کائنات لوگو ہر شے نے تباہ و برباد ہو جانا ہے، اگر باقی ذات رہن والی ہے تیرے رویش والے داتا دی ذات ہمیشہ ہمیشہ۔ آج بندہ بڑیاں بڑیاں سوچاں دل اندر لے آندا ہے، آج بندہ اپنے دل اندر بڑے بڑے خیالات لے آندا ہے، ایسی تے بڑیاں بڑیاں بلڈنگاں مضبوط بنا لیاں نے، کوئی آندا اے پہاڑ بڑے مضبوط پہاڑ نے، میرے تے تو آڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے پہاڑ جیڑے نے اس دن قیامت دے دن انج اڑ جان گے جویں پنجے چوں نکلی روئی اڑ جاندی ہے۔ اور لکھنیکے دیو باسیو اردا گرتو آن والے ہو کتاب سنن دیو پروانے ہو، کدی رب العالمین دے قرآن دیاں بولیاں تے غور کریا کرو، کدی سونے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرامین تے غور کریا کرو۔ اے دنیا عارضی چوئے پھر اس دنیا نو چھڑ کے چر جانا ہے، اور رب العالمین دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو عرش والے نے فرمایا اے میرے سونیاں اپنی زبان نبوتوں اعلان فرما دیو۔ اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت ونبلوکم بالشر والخیر فتنہ وإلینا ترجعون۔ اللہ رب العالمین فرما رہے ہیں ہر جان نے موت دا پیالہ پی کر کے رہنا ہے، ہر جان نو موت دا جام پہنچ کر کے رہنا ہے۔ وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً، پھر انہاں نے جو برائی بھلائی دے کام کیتے ہونگے انہاں دے بارے دسیا جائے گا، یعنی برائیاں دے کماں دی سزا ملے گی تے
نیکی دے کماں دی جزا مل جائے گی او کائنات دے لوگو جے تے دنیا تے رہ کے نیک اعمال کر دے رہے پھر رب العالمین دے دربار وچوں کامیابیاں تے کامرانیاں مل جان گیاں جے اپنی من مانیاں کر دیو اپنی مرضیاں کر دیو زندگی گوا بیٹھو پھر او دن اعلان ہو جان گے وَمَتَازُ الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ اے نا مجرمانو اے نا بدبختانو آج وکھریاں صفاں دے اندر کھڑیاں کر دیتا جائے او میرے برادر اللہ کو لو دعاواں کریا کرو اللہ نیکاں دیاں صفاں چ کھڑا کرے بریاں کو لو بچا کے رکھے میرے برادر موت پہ اللہ ہر جانو پہنچ کر کے رہنا ہے اور عربی دا شعر بڑی پیاری گل کر دے آندے نے کلو نفس عربی دا شعر بولے آئے تے بڑی پیاری گل کر دائے آندہ الموت قدخن کل نفس شاربوہا والقبر بابن کل نفس داخلوہا ہر جان نے موت پیالہ پی کر کے رہنا ہے تے ہاری نسان نے قبر دے دروازے چو گزر کر کے ہی رہنا ہے اس واسطے یارو موت تو پہلے پہلے اپنے رب نال صلح کر لو اپنے رب کو لون ڈر جاو ایتھے میاں بڑے بڑے آئے تے چلے گئے اس جہان اندر انبیاء دی جماعت بھی آئے میرے پیغمبر دے صحاب بھی آئے بڑے بڑے نیک آئے بڑے بڑے بد بھی آئے اعلیٰ آئے ادنا آئے اس جہان دے اندر میاں علماء بھی تشریف لے آئے اللہ اللہ مقررین بھی آئے مجدہدین بھی آئے مفسرین بھی آئے واعظین بھی آئے اور میرے برادر بڑے بڑے آئے چلے گئے میں تے توں بھی اس جہانو چھڑ کر کے ٹر جانا تے کہن والا بڑی پیاری گل کر دے آندے نے نبی ولی ہر عالم فاضل تے گزرے جے چنگ چنگے رے نبی ولی ہر عالم فاضل گزرے نے چنگ چنگے رے موت آئی تا سبنا نے او کیتے نے قبرین ڈیرے تے نسیاں پجیاں موت نہ چھوڑے دارو موت نہ کوئی اے چار دہاڑے کوئل واسا لکھنے کی دیو باسیو سجیو کھبیو آن والیو ساتھیو غور فرما لو اے چار دہاڑے کوئل واسا دیوڑ کے تھوں جانا کر کچھ فکر تو قبر قیامت جتھے انہیں ٹکانا اس واسطے یارو موت دا پتہ کوئی نہیں کس ویلے آ جائے صبح آ جائے شام آ جائے او میاں بچپن چ آ جائے جوانیاں جوا جائے او میاں بڑے پچ آ جائے موت دا پتہ کوئی نہیں جے اس واسطے یارو اس جہان دے اندر آج لوگ نا نہیں لیندے مولانا الہبادی محمد شریف صاحب الہبادی رحمت اللہ علیہ دنیا تو چل گئے کڈا مٹھا تے کڈا پیارا خطیب سنگھ آج لوگ آندھنے یزدانی شہید رحمت اللہ علیہ دنیا تو چل گئے او میاں شیر جیسی گرج والا خطیب ملت حضرت علامہ احسان لائی صاحب ظہیر شہید رحمہ اللہ ٹر گئے او مناظر اسلام حافظ عبدالقادر روپڑی رحمت اللہ علیہ چلے گئے اللہ اللہ شیخ القرآن مولانا محمد حسین صاحب شیخ پوری رحمت اللہ علیہ چلے گئے میاں
مناظر اسلام حافظ عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ چلے گئے او میاں لکھوی آئے گسنوی آئے سلفی آئے روپڑی آئے اللہ اللہ بڑے بڑے آئے چل گئے میں تے توں بھی ٹر کے ٹرٹو چل جانا ہے اسی میاں سارے قبران دا مال تے موت دا مال بیٹھے ہیں آندن میم موت دیان کے ہوا وگی لوگو واسدے شہر ویران ہو گئے الو بول دے سنجیاں بیٹھ خاندے باس بندیاں کھالی مکان ہو گئے جنہ باغان دے گہنے ٹر مالی ہوتا سوک کے ڈینگران وانگ ہو گئے پتر جنہ دے نہیں جے جہان اندر گم ہونا دے نام و نشان ہو گئے کائنات لوگو اس جہان دے اندر جڑا بھی آیا ہے جان واسطے آیا ہے او میرے برادر جڑی گل میں دسنی جانا ایتے میرے تے تو آڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نہ رہتے میں تے تو کی رہنا ہے میرے برادر میرے آقا ہی نہیں رہتے میں تے تو کی رہنا ہے اللہ اللہ آویک لے جگان دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن میرے آقا پیارے معاذ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے معاذ یار میں تینو یمن دا مبلغ بنانا جانا معاذ میں تینو یمن وال ٹورنا جانا معاذ یمن دے اندر جاگے اللہ دی توحید دے نگارے کھڑکاویے میری سنت دے پھلیرے لہرا دینا حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا فرما دینے معاذ تیاری کر لے جناب معاذ رضی اللہ تعالیٰ عنہ تیاری کر لئیے اپنا سامان بنے آئے او لوگوں سن لو علماء دی شان اے مبلغ تے مقرر دا مقام تے شان سمجھ لینا میرا پیغمبری حضرت معاذ نو آپ الوداع کرن واسطے جا رہے ہیں جناب معاذ رضی اللہ تعالیٰ عنہ نو یمن ول ٹور رہے ہیں تے چل دیاں میرا پیغمبر باتاں کر رہے ہیں آمینہ دے در یتیم علیہ السلام گلہ باتاں کر دیاں فرمان دینے او معاذ یار ہو سکتا ہے آج تو بات میری تیری ملاقات نہ ہوئے معاذ ہو سکتا ہے تینو میری قبر تے آنا نہ ہوئے حضرت معاذ دیاں لوگوں چیخاں نکل جان دیاں نے میرے معاذ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے محبوب سونے اگے ہی تو آڈیاں جدائیاں نہیں میرے کولوں برداشت آقا نارے لمے پینڈے دا مسافر بنا دیتا جے محبوب سونے ان گلہ بھی جدائی والیاں ہی کر رہے ہو میرے آقا جناب معاذ رضی اللہ تعالیٰ عنہ الوداع کر دیتا ہے لوگوں اس تو بعد جگان دے پیر رب دے حبیب نے منادی اعلان کر دیتا ہے میرے آقا فرما دینے صحابیوں آ جاؤ میں حج کرنے جا رہے ہوں آ جاؤ میرے نال رل کے حج کر لو میرے پیغمبر نے اعلان کر دیتا ہے جگان دے پیر دے نال قافلہ ملدا جا رہے آجے آمینہ دے لال دے ساتھی جا رہے ہیں میرے آقا علیہ الصلوۃ والسلام فرمان دینے صحابیوں اج میرے کولو حج دے مسائل چنگی طرح سمجھ لو ہو سکتا ہے آج تو بات توانو میرے کولو مسائل سمجھنا نصیب نہ ہوئے کائنات دے لوگوں میرا پیغمبر میدان عرفات دے اندر پہنچے نے عرشاں والے رب نے آسمان تو جناب جبریل امین نو بھیج دیتا ہے اللہ نے جناب جبریل آ جان دینے میرے پیغمبر کو رب دا قرآن لے کر کے آئے نے اللہ فرمان دینے اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا
جدو اللہ رب العالمین نے اس ایت نو نازل فرمایا ہے نا ہن صحابہ ایک دوجے نو مبارکاں پہ دیندے نے او یار تینو مبارک ہوئے اللہ نے دین اسلام مکمل فرما دیتا ہے تے یارو جان دے ہو خوشی دے موقع آتے یار یاراں نو مل دینے یار یاراں دے گلے لگ دینے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ لب دے پھر دینے آدھنے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کیتے لب دے میرے عمر جناب صدیق تک پہنچے نام تے میرے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دی اکھاں چو ہنجواں دیاں چھڑیاں لگیاں نے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے ابو بکر یار آج تے خوشی دا دینے تے تو ایویں ہی روئی جا رہے ہیں ابو بکر تیری اکھاں چو ہنجواں دیاں چھڑیاں لگ گئیاں نے میرے ابو بکر فرمان دینے عمر یار گل سن لے دین تے خوشی دے دین اسلام مکمل ہویا پر عمر سن لے ہونا کا سانو جلدی جدائیاں دے جان گے میرے عمر دیاں جس وقت جناب صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرما رہے ہیں او ابو بکر ایویں تے میرے صدیق نو ہم راز پیغمبر نہیں نہ کیا جاندا او صدیق رضی اللہ تعالیٰ عنہ رون ایک دفعہ جگاں دے پیر فرماندے نے صحابیو ایک بندے نو اللہ نے اختیار دے دیتا ہے او دنیا تے رہنا چاہے تے دنیا تے روے اپنے رب کول جانا چاہے او رب کول جا سکدا ہے اس بندے نے اپنے رب کول جان دے فیصلے کر لینے میرے صدیق دیاں چیخاں نکل جاندیاں نے میرے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ روئی جاندے نے صحابہ نے ابو بکر ایویں ہی رونا شروع کر دینے آقا تے آمین شان دی گل کر رہے ہیں میرے ابو بکر نے سوا جگاں دے پیر تو کسی نے آواز نہیں آ سکتی ہے او کائنات دے لوگوں میرا پیغمبر او پیغمبر آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم اج میرے آقا بکی قبرستان تو واپس آ رہے ہیں اس تو پہلے عہد شہداء واسطے دعاواں کر کے آ رہے ہیں میرے برادر 28 تاریخ تقریباً سفر دی جگاں دے پیر علیہ السلام واپس کر آ رہے ہیں میرے پیغمبر دے سر پاک نو درد شروع ہو جاندا ہے تے جگاں دے پیر نے اج کس کے کپڑے نال اپنا سر بن لے آئے ایسے حالت دے اندر میرے آقا اپنے گھر پہنچ جاندے نے گھر دے اندر میری تے تواڈی اماں سجدہ حضرت اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالیٰ عنہ گھر دے اندر نے میرے آقا فرماندے نے عائشہ آج میرے سر نو بڑی درد ہے اماں جی آندیاں نے سونے میرے بھی سر نو درد ہو رہی ہے جگاں دے پیر علیہ السلام دا سر درد جیڑا اے بڑھدائی جا رہے ہیں بڑھدائی جا رہے ہیں یارو اے نا میرے پیغمبر دی بیماری بڑھدی جا رہی ہے آمینہ دلال نو بخار بھی چڑھ جاندہ ہے اللہ اللہ جگاں دے پیر علیہ السلام تقریباً کو 5 دن بیماری دی حالت دی اندر نمازاں پڑھان دے رہنے آقا جاندے نماز پڑھا کر کے واپس آ جاندے ایک دن میاں نماز اذان ہو جاندی ہے جماعت دا وقت قریب ہو جاندہ ہے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ آئے آگے آندے نے محبوب سونے نماز دا ویلا نماز دا وقت ہو گیا ہے میرے آقا فرماندے نے عائشہ اج بلال نو کہو کہ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نو آکھن نماز پڑھا دے ام عائشہ فرماندیاں نے سونے میرے بابے نو نہ کہو او تے بڑے رحم دلی نسان نہ کرو تواڈے مسئلے تے کھڑے ہو کے نماز نہیں پڑھائی جانی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نو کہو او نماز پڑھا دے میرے آقا فرماندے نے بلال نو آکھو صدیق نو کہوے نماز پڑھا دے من یارو تکرار ہو رہا جگاں دے پیر فرماندے نے عائشہ اے میری گل نہیں ہو آسمان والا داتا نہیں ہو من دا پیا عرشاں والا رب العالمین
نہیں مان دے پہ اللہ فرماتے نے مرو ابا بکر فلیصلی بالناس ایسا بلال نو کہو صدیق نو کہہ کے نماز پڑھا دین او لکھنیکے دیو باسیو میرے پیغمبر دی موجودگی دے اندر سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے تقریباً 17 نمازاں میرے پیغمبر دی موجودگی اندر پڑھائیاں نے میرا صدیق مسلح رسول تے آیا ہے جب تکبیر ہو جان دیئے جدو میاں اللہ اکبر کہہ کے نماز نیتی جان دیئے صحابہ دیاں سسکیاں بج جان دیاں لے صحابہ دیاں چیخاں نکل جان دیاں لے آج آمینہ دلال دی جگہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آئے میرے آقا بیندے نے انج کھڑکی کھول کے نظرہ پائیاں صحابہ روئی جان دینے میرے پیغمبر نے حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ نو بلایا جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ آئے نے میرے آقا ایک کندہ جناب چچا عباس دے کندیاں دے رکھے ہے ایک جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دے کندیاں دے رکھے ہے او لکھنیکے دیو باسیو آج میرے پیغمبر دے نیا طاقتاں تے قوتاں نہیں دے آقا آ رہنے آمینہ دلال علیہ السلام دے پیر مبارک زمین تے کسیر دے آ رہنے ایسے حالت دے اندر صفاں چیر دے مسلح تک پہنچے نے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جماعت پہ کروان دینے میرے آقا آئے صدیق پیچھے ہٹن لگے روک دیتا ہے کبے پاسے بہ گئے انج سمجھو میرا پیغمبر صدیق دی امامت پہ کروان دیتے صدیق سارے صحابہ دی امامت کروا رہنے اللہ اللہ میرے برادر جگان دے پیر رب دے حبیب علیہ السلام نماز پڑھائی ہے آقا بہ گئے میرے پیغمبر نے خطبہ بھی ارشاد فرمایا نال آقا فرما دینے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا اللہ یہودیاں تے لعنت کرے اللہ عیسائیاں تے لعنت کرے جنہاں اپنے نبیوں دی قبراں نو پوجا گاہ بنایا میرے آقا خطبہ ارشاد فرمائے نال فرمان دینے او یارو میرے پیغمبر نے اللہ اللہ بھی ارشاد فرمایا او میرے صحابیوں میں تو آڈے اندر زندگی بسر کیتی ہے اگر کسی نال کو میرا لین دین ہو جائے اگر کسی نال کوئی میں زیادتی کیتی ہوئے آج میں موجود ہوں آج میرے کول بدلے لے سکتے ہو ایک صحابی کھڑا ہویا آندہ سونے جدو بدر دیاں صفا کھڑیاں ہو رہیاں محبوب تو سا میرے سے جسم دیکھ چھڑی ماری ہے آقا میں چھڑی دا بدلہ لینا جانا ہوں آمینہ دلال فرما دینے آ میرے قریب آ جاؤں ایک قریب آیا ہے آندہ سونے جدو تو سا میرے جسم تے چھڑی ماری ہے میرے جسم تے کپڑا نہیں سی آقا میرا جسم ننگا سی کرتا کوئی نہیں سی میرے پیغمبر نے اپنا کرتا مبارک پرا کر لے آئے اپنا جسم اطہر ننگا کر کے آندہ آیار چھاڑیا بار لے آج بدلے للہ کل قیامت رب العالمین دی دالت سوال نہ کر لویں اللہ اللہ ایک قریب ہویا ہے جا کے میرے پیغمبر دے جسم اطہر دا بوسا لیندہ آندہ سونے میں بدلا کی لینا میں تے بہانہ بنایا آمینہ دلال دے جسم اطہر دا بوسا ہی لے لواں او کائنات دلو کو میرا پیغمبر سے حالت اندر کر پچائے نے اللہ اللہ آمینہ دلال بار بار اپنی بیویاں دے گھر دے اندر جا رہے ہیں پر میرے مصطفیٰ دی طبیعت علیل تل علیل ہو دی جا رہی ہے آقا نے ایک دن بھی اپنے صحابہ نو فرمایا او صحابیوں 7 مختلف کنواں دا پانی میرے کول لے آؤ پانی لے آندا جاندا ہے آمینہ دلال نو بخار بڑا تیز ہے صحابہ فرماندے نے جگاں دے پیر دے جڑی چادر مبارک پائی اون دے وچوں وی سیک نکلدا ہے ایک صحابی آندا سونیا تانوں تے 2 بندیاں جنہ بخار لگدا ہے آقا فرماندے نے یارا جنی شان بہتی ہوے اونی ازمائش بھی تے بہتی آندی ہے میرے آقا اپنے جسم تے پانی پٹیاں کر دے جسم تے جناب پانی چھڑک دینے کو بخار ہلکا ہو جاندا ہے پھر تیز ہو جاندا ہے اور جویں اج کل ڈاکٹر فرماندے نے بچے نو بخار بندے نو بہتا چڑھ جانو پانی پٹیاں کرن
مینوں نہاؤ اے گلاں ملیاں آج تو 1400 سال قبر میرے تے تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تو ملیاں جے او یارو گل سن لو تے ایک دن میری تے تواڈی اماں سیدہ حضرت اماں دی فاطمہ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر دی پیاری تے لاڈلی بیٹی ہے انج اپنی اماں نو جمع کر لے آئے آندیاں نے میری اماں میں تواڈے اگے ایک درخواست رکھنی ہاں ایک تواڈے اگے اپیل کرنی ہاں میرے بابے دی طبیعت بڑی خراب ہے اگر تسی میری درخواست منو تے میرے بابے نے ایک کاری رکھے آ جائے کدی ادھر تو لے جایا جا رہے ہیں اماں دی فاطمہ دیاں نے تے پیغمبر دیاں بیویاں دیاں نے نہیں فاطمہ تو ساڈے دل دا ٹکڑا ہے نہیں فاطمہ ختیجہ دی تو نشانی ہے رضی اللہ تعالی عنہ تیرے بابے دی بھی تڑپ تمنا ہے کہ میں عائشہ صدیقہ دے حجرے چر جاواں عائشہ صدیقہ دے کر چلا جاواں اسی ساریاں قربانی دینی ہواں اما دی عائشہ رضی اللہ تعالی عنہا دے کر رکھے آ جائے آمینہ دے در یتیم علیہ السلام اوتھے تشریف فرمانے او یارو کر دیاں 12 ربیع الاول دا دن چڑھ جاندا ہے او 12 ربیع الاول دا دن چڑھ جاندا ہے آمینہ دے لال علیہ السلام تشریف فرمانے اور اما دی عائشہ فرماندیاں نے میں جگاں دے پیر دے کول تش بیٹھی ہاں ادھروں میرا ویر عبد الرحمان دے ہاتھ دے اندر تازہ مسواک ہے میں ویکھیا کہ آمینہ دے لال مسواک کرنا چاہندے نے آقا بار بار مسواک نو ویکھی جاندے نے میں آکھیا وے ویر عبد الرحمان اے مسواک ذرا مینوں دے دے میں جگاں دے پیر نو دے دیواں او مسواک لے کے میں آمینہ دے لال دے منہ مبارک دے اندر پائی ہے یارو آمینہ دلال کو مسواک چبائی نہ گئی ہے اب میں عائشہ فرماندیاں نے میں اپنے منہ اندر پا کے چبا کے پھر جگاں دے پیر دے منہ مبارک اندر پائی ہے تے نال فرماندیاں نے عرشاں والے عائشہ تے تیرے بڑے احسان نے آج اے بھی احسان کر دیتا ہی میرا تے میرے محبوب دا لاب بھی جمع کر دیتا ہی ہے او کائنات دے لوگو سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا بھی کول نے اے درمیاں آگے دروازے تے دکش دین والا دروازہ ہی کھٹکھٹائی جاندا ہے دروازے نو میاں کھٹکھٹائی جاندا ہے تے میرے آقا بے ہوشی دے عالم دے اندر نے سیدہ فاطمہ فرماندیاں نے وے بیوے صحابی میرے بابے نو ہوشاں کوئی نہیں ہو ذرا ٹھہر جا میرے بابے نو ہوشاں کوئی نہیں ہو تھوڑی دیر دے بعد میرے پیغمبر نو ہوش آیا آندیاں نے ابو کوئی عرابی کوئی صحابی دروازہ پہ کھٹکھٹاوندا ہے آمینہ دلال فرماندے نے تیے فاطمہ مینوں نہیں جبریل نے دسے آئے نے میری بیٹی جو آیا جڑا ماپیاں کولوں اولاداں لے کے ٹر جاندا ہے نے میری تیے جو آیا جڑا گھراں نو ویران کردا ہے تے قبرستاناں نو آباد کردا ہے نے میری بیٹی جو آیا ہے جڑا بچیاں نو یتیم کر جاندا ہے نتیے جڑا شہر تے پنڈ ویران کردا تے قبرستان آباد کردا ہے جناب جبریل آندے نے سونے نال اسرائیل بھی آئے نے جاساں لین واسطے کھڑے نے او لوگو سن لو میں شاد کردہ تقدس ہے وے میں شاد حجرے دا تقدس ہے وے اور میرے پیغمبر دے کردہ تقدس ہے وے اللہ رب العالمین فرمان دینے او اسرائیل ہر کر جانا تے بغیر پوچھوں تو جانا ہے تو میرے مصطفیٰ دے کر جانا تے جاستان لے کے جانا ہے تے آمینہ دلال کمل روح قبض کرنی نہ کمل تے نہیں کرنی ہے او کائنات لوگو اما دی عائشہ رضی اللہ تعالی عنہا بھی کھول میرے اللہ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا بھی نے تے جگاں دے پیر فرمان دے نے بیٹی پیاری دل دا ٹکڑا اے رابی نائی اے یتیم جو کردائی بالاں آج کرن تو سانو آیا
ماں پیو کولوں بال ایونے لجاوے زور لگا کے اج حسن حسین ایانے متھوں جدا قرآن نوایا آباد کنندائی ہے قبران تے شہر گران ویران موت پہ آلہ پلاوے سبنا اج منو پلاون آیا او یارو سن لو جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام تشریف فرمانے اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کول بیٹھیاں نے فرما دیا نے جگاں دے پیر دی شہادت والی انگلی اٹھی ہے اللہ اللہ میرے آقا تشریف فرمانے تے جگاں دے پیر دی زبان اطہر تے لفظ اللہم بالرفیق العالی آمینہ دلالے پڑھ دے جا رہے ہیں پڑھ دیا میرے مصطفیٰ دا ہاتھ سینے اطہر تے آیا میں عائشہ فرما دیا نے میں سمجھ گئی آج میرا سہاگ لٹ گیا ہے میں عائشہ فرما دیا نے میں سمجھ گئی آج میرے سردہ سائیں دنیا تورے لل فرما گیا میں عائشہ دیا چیخاں سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ رو رہیاں نے صحابہ دی اندر میاں شور مچ جاندہ ہے او کائنات دے لوگو 12 ربیع الاول دا دن جے اللہ سلجلال دی قسم جے 12 ربیع الاول دے دن سیدہ فاطمہ دی اکھاں چو ہنجو نامل تے میں ذمہ دار ہوں صحابہ دی اکھاں چو ہنجو نامل تے زیل حدیث ذمہ دار او کائنات دے لوگو میرے آقا علیہ السلام 12 ربیع الاول نو دنیا دورے دل فرما گئے آمینہ دے لال علیہ السلام نو جس وقت صحابہ نے اللہ اللہ دفن کر دیتا ہے میرے پیغمبر دے مٹی مبارک پا دیتی ہے آمینہ دے لال نو میں عائشہ دے حجرہ پاک دی اندر ہی دفن کیتا ہے تے سجدہ فاطمہ آندیاں نے بے انسب لال نبی دیو یارو کسی نبی کی تے چھڑوائے ایسے سونے مکھڑے تائیں کیوں کر اندر خاک چھپائے تے سن سن زاری ذکر نبی تھین اکھیاں نیر بہاون حولا چار تمامی اگوں اے جواب سناون آندھنے واسنا رہ گیا کو جنگا ساڑے تے ورت گیاں تقدیران ہوش ہوائے سے گم ہو گئے بھول گیاں تقریران کائنات لوگوں میرے آقا 12 ربیع الاول دنیا تو دل فرمائے جناب صدیق نو دسیا میرا ابو بکر آیا ہے اللہ اللہ جگاں دے پیر تے یمنی چادر اوڑی ہے میرے پیغمبر دے جسم اطہر دا بوسا میرے صدیق نے لے آئے تے نال فرما دے نے ٹوٹ گیا لاکھ میرا آکھیا صدیق نے دیتی جدائی جدوں سونے رفیق نے آن کے ڈٹھا لیٹے نبی شفیق نو چوم لیا چہرے پاک دائیں او واوائیو خلیلہ ساڑے ساتھ نو چھوڑیا واوائیو شفیع ساڑے جگر نو پھاڑیا ہن کون سمجھاوے ساڑے تائیں او کائنات لوگوں صحابہ رو رہے ہیں پیغمبر دیاں بیویاں رو رہیاں نے مصطفیٰ دی بیٹی رو رہی ہے میرے پیغمبر دے نواسے رو رہے ہیں اس واسطے یاروا کا 12 ربیع الاول دنیا تو دل فرما گئے آدھنے وانگ شہباز مار غڈاری تے روح نبی داوالی ہاتھ صدیقہ رہ گئی ڈوری ہاتھ صدیقہ رہ گئی ڈوری جسم مبارک والی تے جنت والی بل بل سونی گئی باغ بہاری تے
بابل بابل کر دی رہ گئی ہے، بابل بابل کر دی رہ گئی ہے، فاطمہ بیٹی پیاری، کل نفس ذائقۃ الموت، ہر جان لے موت دا پیالہ پی کے رہنا۔ اس واسطے جو سنے ہیں اللہ پاک کے عمل کرنے کی توفیق عطا فرمائے، اللہ پاک دنیا آخرت اندر کامیابی اور کامرانی عطا فرمائے، وما توفیقی الا باللہ۔ ماشاءاللہ یہ تھے حضرت مولانا محمد یاسین ڈوگر صاحب، خطیب اعظم آف لاہور۔